سفر کر کے جاون دی کیڑی ضرورت آئی نہیں حضرت میں نہیں جاون تشریف رکھو نا اہلا مرحبا آمن والا اسی حضرت اللہ دی شان یہ گلاں باتاں ہوندیاں پئیاں حضرت ابوالہیثم بھی پہنچ آیا رضی اللہ تعالیٰ عنہ سبحان اللہ اور جملہ سو رب کعبہ دی قسم سونے دے پانی نال لکھن دے قابل حضرت ابوالہیثم دا جملہ ما احد اليوم اکرم ضیافا منی ہائے کاش میرے دوست عربی جاننے انہیں سارے ساتھی حضرت ابوالہیثم آکھن لگے سبحان اللہ قربان جاؤ اپنے مقدر دے قسمت تو جتنی شان والے مہمان جتنی عزت مقام والے مہمان میرے غریب خانے تے بیٹھے نا انہاں دے نال دی شان والا مہمان پوری دھرتی تے کسے گھر تے زمین